مولانا مودودی رحمت اللہ علیہ کڑا نن خلق وائی وہ مولانا مودودی سے خلصر عالم لو استاذان ہوئے نشتا حالانکہ مولانا مودودی رحمت اللہ علیہ تمرا لوی اساتذہ تمرا لوی علماؤنا علم حاصل کڑا جدی مولانا مودودی رحمت اللہ علیہ شجرہ حضور صلی اللہ علیہ وسلم کو رسی دے مولانا مودودی رحمت اللہ علیہ اگر استاد مولانا اشفاق الرحمن کان دہلوی رحمت اللہ علیہ لوی عالم اشفاق الرحمن کان دہلوی کو ہندوستان کی تشوائے مولانا اشفاق الرحمن کان دہلوی اگر شاگرد دے مولانا خلیل احمد سہارنپوری مولانا خلیل احمد سہارنپوری شاگرد دے مولانا مملوک علی مولانا مملوک علی شاگرد دے مولانا مظہر نانوتوی مولانا مظہر نانوتوی شاگرد دے مولانا شاہ محمد اسحاق محدث دہلوی اور شاگرد دے شاہ عبدالعزیز محدث دہلوی شاگرد دے شاہ ولی اللہ محدث دہلوی اور شاگرد دے شیخ ابو طاہر محمد القردی اور شاگرد دے شیخ ابراہیم القردی شاگرد دے شیخ احمد قشاشی اور شاگرد دے شیخ احمد ابن عبد القدوس النشاوی اور شاگرد دے شیخ محمد ابن احمد الرملی شاگرد دے شیخ زکریہ بن محمد ابو یحییٰ انصاری شاگرد دے شیخ حافظ ابن حجر اسقلانی شاگرد دے ابراہیم ابن احمد التنوخی شاگرد دے احمد ابن ابی طالب اور شاگرد دے سراج الحسین ابن المبارک شاگرد دے عبد الاول ابن عیسیٰ الحروی شاگرد دے عبد الرحمن ابن مظفر الداودی شاگرد دے عبداللہ بن احمد السرخسی شاگرد دے محمد ابن یوسف الفربری اور شاگرد دے شیخ محمد ابن اسماعیل البخاری شاگرد دے شیخ احمد ابن اشکاب شاگرد دے محمد ابن فضیل شاگرد دے شیخ عمار ابن قعقاع شاگرد دے ابو زرع شاگرد دے حضرت ابو حریرہ اور حضرت ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ شاگرد دے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دے مولانا مودودی رحمت اللہ علیہ لیکچریچر دے اگے مطالعے دا نتیجہ وا چے پوسور لسمے صدائی کے دے نشتر میڈیکل کالج سٹوڈنٹان پا عقید ختم نبوت ماندے ادھر دل خپل وینا پتو اکرلا اور دے دوی دے قربانی دا نتیجہ وا چے 29 مئی 1974 نا تحریک ختم نبوت پا دے ملک برپاشو جون جولائی اگست 3 میاشتے دے تحریک وچلے دلے اور 7 ستمبر 1974 تا دے پاکستان قومی اسمبلی دا فیصلہ اکڑا چے قادینین غیر مسلم اقلیتی دو اسلام سر